برداشت ہی مک گئی ہے، مسجد اندر تماشے لگ گئے، مدرسے اندر تماشے لگ گئے، سوشل میڈیا تے تماشے لگ گئے۔ حلیم ایدی ضد لئیم، لام حمزہ یا اور میم۔ حلیم دا معنی ہوندا ہے بدلہ لین دی طاقت دے باوجود معاف کر دین والا، نیکی کرن والا، خیر خواہی کرن والا۔ اور ایدے مقابلے تے لئیم ہے، پاویں انسان جذباتی بن جائے، چھوٹیاں چھوٹیاں حرکتاں تو کمینگی اختیار کرن والا بن جائے، نکی نکی گل تو لال پیلا ہون لگ جائے۔ جناب ابراہیم علیہ السلام اندر ایک کتنی بڑی خوبی سی کہ اللہ تعالیٰ نے تاکیداں جمع کر کے ان ابراہیم یقیناً بلا شبہ میرے ابراہیم لحلیم، پھر لام تاکید دا لے آ کے البتہ بہت زیادہ بردبار، اواہ، اللہ دے سامنے آہو زاریاں کرنے والے۔ جیڑا بندہ حلیم ہے نا ہمیشہ اوہی اللہ دے سامنے گریا زاریاں کردا ہے، تے جیڑا لئیم ہے نا او رب سامنے نہیں روندا، او لوکاں سامنے روندا ہے، او لوگاں دے اگے شکوے شکایتاں کردا ہے۔ ان ابراہیم لحلیم اواہ منیب۔ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام دی سیرت دی روشنی دے اندر اے بات بیان کیتی گئی کہ انسان اپنی دنیاوی زندگی دے اندر اللہ دے سامنے بے بس سے بے اختیار، جو چند چیزاں اندر اللہ نے اختیار دیتا ہے انسانیت وے کہ اونا چیزاں اندر بھی انسان اللہ دی فرما برداری کرے، اللہ دی اطاعت کرے، خوش دلی دے نال اللہ دی پسند نو ہی اختیار کرے۔ تو اس حوالے دے نال اللہ دے خلیل نے اپنے عقیدے اندر اپنے اختیار دا غلط استعمال نہیں کیتا، بلکہ اللہ نے اختیار دیتا سی ایمان قبول کر لو یا کفر کر لو، توحید اپنا لو یا شرک کر لو۔ تو اللہ دے خلیل نے عقیدہ توحید اپنایا ہے، ایمان نو پسند کیتا ہے، اللہ دی اطاعت اور فرما برداری کیتی ہے، اور اس حد تک کیتی ہے کہ اللہ فرماندے نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى، میرے ابراہیم نے میریاں وفاواں کرن اندر انتہا کر دیتی۔ بات چلدیاں اس مقام تک پہنچی سی، جویں عقیدے اندر اختیار ہے ایویں اخلاق و کردار اندر بھی اللہ نے اختیار دیتا ہے۔ انسان اپنا مزاج جس طرح دا مرضی بنا لے، انسان کول اختیار ہے، چاہے انسان حلیم بن جائے چاہے انسان لئیم بن جائے۔ حلیم ایدی ضد لئیم، لام حمزہ یا اور میم۔ حلیم دا معنی ہوندا ہے بہت زیادہ حوصلے والا، بہت زیادہ قوت برداشت والا، بہت بڑے صبر والا، بدلہ لین دی طاقت دے باوجود معاف کر دین والا، نیکی کرن والا، خیر خواہی کرن والا۔ انسان نو اللہ نے اختیار دیتا ہے اور نال پسند بھی اے کیتا ہے کہ انسان حلیم بنے، بردبار بنے، برداشت کرن والا بنے۔ اور ایدے مقابلے تے لئیم ہے، پاویں انسان جذباتی بن جائے، چھوٹیاں چھوٹیاں حرکتاں تو کمینگی اختیار کرن والا بن جائے، نکی نکی گل تو لال پیلا ہون لگ جائے، چھوٹی چھوٹی گل تو غصہ کرن لگ جائے، نہ باپ دی گل برداشت کرے، نہ ماں دی گل برداشت کرے، نہ بھائیاں دی گل برداشت کرے، نہ امام دی گل برداشت کرے، نہ مولوی دی بات برداشت کرے، نہ وائز دی بات برداشت کرے، نہ خطیب دی بات برداشت کرے، نہ جماعتیاں دی برداشت کرے، نہ اولاد دی برداشت کرے، بس او دے دل اندر جو آیا ہے انہیں انجی کرنا ہے، اپنے آپ نو پاویں جذباتی بنا لوے، اے انسان دے اپنے اختیار اندر ہے۔ تو حلیم انسان دا اعلیٰ کردار ہے، اللہ دی پسند ہے کہ اخلاق و کردار اندر کی پسند کرنا ہے، حلیمیت نو، برداشت نو، حوصلے نو، صبر نو، برائی دے مقابلے اندر نیکی اور خیر خواہی اور ہمدردی کرنے والا جذبہ بنانا ہے۔
اور اے دے مقابلے تے لئیم بننا نہیں۔ اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام اندر ایک کتنی بڑی خوبی سی کہ اللہ تعالیٰ نے تاکیداں جمع کر کے ان ابراہیم یقیناً بلا شبہ میرے ابراہیم لحلیم، پھر لام تاکید دا لے آ کے البتہ بہت زیادہ بردبار، اواہ اللہ دے سامنے آہو زاریاں کرنے والے، گریہ زاریاں کرنے والے۔ جیڑا بندہ حلیم ہے نا ہمیشہ اوہی اللہ دے سامنے گریہ زاریاں کردہ ہے، اوہی اللہ دے سامنے آہو بکا کردہ ہے۔ تے جیڑا لئیم ہے نا او رب سامنے نہیں روندہ، او لوکاں سامنے روندہ ہے، او لوگاں دے اگے شکوے شکایتاں کردہ ہے۔ تو اللہ تعالیٰ نے کس انداز نال جناب ابراہیم دے مزاج، کردار، اخلاق، سیرت دے اختیار دا مسئلہ بیان کیتا ہے کہ میرے ابراہیم حلیم نے، برداشت کرنے والے نے، آہو زاریاں کرنے والے نے، اپنے رب دے اگے منیب، اور ہر کام اندر کدے ور رجوع کرنے والے نے اللہ دی طرف، اپنے خالق دی طرف، اپنے مالک دی طرف۔ اللہ دے جتنے بھی نبی آئے نے نا وہ سارے اللہ نے حلیم بنا کے بھیجے نے، برداشت کرنے والے بنا کے بھیجے نے، کیونکہ دین دا کام حلم تو بغیر ہوندا نہیں، برداشت تو بغیر، جدے اندر برداشت نہیں نا نہ وہ دین دا کام کر سکتا ہے، نہ وہ نیکی کر سکتا ہے، نہ گناہ تو بچ سکتا ہے۔ یہ برداشت ہی ہے جیڑی انسان نو نیکی تے ابھار دیے، نیکی تے مستقل مزاجی پیدا کر دیے۔ قرآن کی کہہ رہے ہیں، فرمایا ان ابراہیم لحلیم اواہ منیب، فرمایا میرے ابراہیم بڑی برداشت کرنے والے، میرے ابراہیم اندر بڑا حوصلہ تے بہت بڑا صبر ہے، میرے ابراہیم شر دے مقابلے اندر خیر تے ہمدردی کرنے والے۔ اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام اندر اے حلیمیت دی صفت کتنے اعلیٰ معیار تے سی۔ جناب ابراہیم نے بار بار اپنی قوم دی ہمدردی کیتی ہے، بار بار اپنی قوم دی خیر خواہی کیتی ہے۔ کس بات دی دلیل ہے جناب ابراہیم دے حلیم ہون دی کہ انہاں دا اخلاق کردار اتنا اعلیٰ ہے، جواب جیسا بھی آیا ہے ہر تانا ہر لفظ برداشت کر لے ہے، ہر تکلیف برداشت کر لئیے، پر خیر خواہی دا جذبہ نہیں چھڑیا، بدلے نہیں لے، انتقام نہیں لے۔ کوئی انسان بڑا بھی بردبار ہے نا ساڑھے معاشرے اندر، بڑا بھی حلیمیت ہے تے زیادہ تو زیادہ وس نہ چلے، اینا ضرور کہہ دیندہ ہے کوئی گل نہیں آج تیرا تے وس چل دا نا قیامت دا دن ہونا لے میں پوچھ لواں گا، میں بدلے لے لواں گا، بد دعاواں کر دے کسے نہ کسے انداز نال اسی غصہ کٹ ہی لینے ہاں۔ پر جناب ابراہیم علیہ السلام اللہ نے کیسا مزاج دیتا ہے، اتنیاں تکلیفاں دے باوجود نہ بد دعا، نہ غصہ، نہ کوئی اس قسم دی بات کہ تساں جہنم جانا ہے تے جاؤ تہاڈی مرضی، میرا کالا سر درد ہے، میں اپنا ذمہ پورا کر دیتا ہے، نہیں، بار بار ہوئی ہمدردی۔ اپنے باپ نو سمجھایا تے حلیمیت ویکھو، برداشت دیکھو، باپ کی کہہ رہے ہیں، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا واعتزلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى اللہ اکون بدعاء ربی شقیا۔ باپ آندہ ابراہیم جے توحید آواز کرم تو باز نہ آیا پتھر مار مار کے رجم کر دیواں گا، یا تینوں میں اپنے گھروں کٹ دیواں گا، گھروں بے کر دیواں گا۔ باپ نے اتنی بڑی دھمکی لائی ہے تو جواب اندر جناب ابراہیم دا مزاج کی ہے، جناب ابراہیم دا کردار کی ہے، جو اللہ نے اختیار دیتا سی نا، جواب اندر جذباتی نہیں ہوئے، جواب اندر اپنے باپ دی بے ادبی
کدی نہیں کیتی. اپنے باپ دے ادب اندر مقام تے مرتبے اندر کوئی فرق نہیں لے آندا بلکہ فرماندے نے سلام علیک اے میرے ابو جان میرے والوں توانو سلامتی ہی پہنچے گی. میں کسے قسم دا توانو دکھ پہنچان دا انداز اختیار نہیں کرانگا. کیسی برداشت ہے جس برداشت تے غور کرنا ہوئے نا تے آج اپنے معاشرے اندر نظر مار کے ویکھو کیڑا باپ ہے جیدی جرت ہے اپنے بیٹے نو اتنی بار کہہ دے وے. ہے کسے باپ دی جرت کہ اپنے پتر نو آکھے نمازاں پڑھنیاں نہیں تے میرے گھر رہنا ہی نہیں تے نکل جائیں گا. آج تے الٹا دھمکی ماں باپ نو لگائی جاندی ہے رہنا جے ساڑھے نال کے گھروں کڈیے بلکہ گھروں نکالیا جاندہ ہے. تو جناب ابراہیم علیہ السلام کیسی برداشت کیسی حلیمیت ہے. پھر بھی اے نہیں آکھیا اچھا ابا جی میرا ذمہ سی سمجھا دینا میں کہہ دیتا ہے ہن جہنم نو جانا ہے تے تسی جاؤ میری کادی سر درد ہے. نہیں آکھیا ابو جان میں تانوں بھی سمجھاندا رواں گا تہاڈی خیر خائی بھی کردا رواں گا تے ایڈے سخت رویے دے جواب اندر میری زبان تو کوئی بد دعا نہیں نکلے گی کوئی غلط جملہ تے سخت جملہ نہیں نکلے گا بلکہ میں کی کہہ رہے ہیں سا استغفر لک ربی میں اپنے رب کو لو تواڈے واسطے استغفار ہی کردا رواں گا. اے جے حلیمیت باپ چڑکاں دے وے ڈانٹ دے وے باپ غصے ہو جائے باپ تانے مارے باپ سختیاں کرے تے جواب اندر بیٹا کہے رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ کوئی گل نہیں میرے ابو جان نے میرے ابو جان جے سختی اندر آ گئے نے میرے ابو جان جے سخت رویہ اختیار کر رہے نے پر میں تے ابراہیمی کردار اپنا کے دکھا رہے ہاں. میں اپنے اندر حلیمیت دی صفت پیدا کر لئی. اللہ میرے باپ تے اپنیاں رحمتاں نازل کر دے. اللہ میرے باپ نو معاف کر دے. اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام چ کنی برداشت ہے اپنی قوم نو بار بار توحید دا آواز کیتا ہے بار بار خیر خائی کیتی ہے. اے انداز نہیں ایک واری بیٹے نو نماز دا آکھیا دو واری آکھیا نہیں ماندا تے نہ صحیح جہنم نو جانا تے تو جانا نہیں. جناب ابراہیم نے خیر خائی دا جذبہ نہیں چھڑیا. اے جے حلیمیت بار بار کہندے رہو بار بار سمجھاندے رہو اولاد دے حق اندر دعاواں کردے رہو. اے جڑا انداز ہے نا ساڈے معاشرے اندر انہیں معاشرہ تباہ کر دیتا ہے. ایک دو واری پتر نو سمجھایا نہیں سمجھیا تے پھر او دے جناب کیڑے کڈنے شروع کر دیتے جیڑا ہے او میں انہوں بڑا سمجھایا جی او دی عزت نو بھی نیلام کرنا اے تے مندا ہی نہیں اے بڑا ضدی تے بڑا نافرمان ہے. نہیں خیر خواہی دا جذبہ اے وے جیڑا پتر نافرمان ہے جیڑا پتر بغاوتاں کردا ہے اونوں سمجھاندے بھی رہو تے نال دعاواں بھی کردے رہو تے معاشرے اندر او دی عزت دے جھنڈے نہیں لانے او دی عزت نو نیلام نہیں کرنا اپنے رب اگے آہوزاریاں کرنیاں نے. حلیمیت اے وے قوت برداشت حوصلہ اے وے اپنی اولاد دی خیر خائی کردیاں رہنا اپنے بھائیاں دی خیر خائی کردیاں رہنا اپنے جماعتیاں دی خیر خائی کردیاں رہنا. میرے معاشرے اندر جتنا فساد برپا ہویا ہے او دی وجہ اے وے برداشت ہی مک گئی ہے. مسجداں اندر تماشے لگ گئے مدرسے اندر تماشے لگ گئے سوشل میڈیا تے تماشے لگ گئے. جماعتی اٹھ کے جماعتی دے کردار تے ہی گلاں کردا ہے جماعتی اٹھ کے جماعتی دی ذاتیات نو ہی سوشل میڈیا تے بدنام کرن دی کوشش کردا ہے. او برداشت دا سبق دینا سی تسی تے ممبر و محراب دے وارث ہو تساں تے نمونہ بن کے دکھانا سی. شر دے مقابلے اندر بھی خیر خواہی دا جملہ شر دے مقابلے اندر بھی لوگاں نال نیکی کرنی سی. اے حوصلہ تے برداشت جو اللہ نے نبیاں نو عطا فرمائی او دا نمونہ بن کے دکھانا سی. جناب ابراہیم علیہ السلام قوم دیاں سختیاں دے باوجود قوم دی خیر خواہی کر رہے نے حتیٰ کہ قوم آندی ہے اے ابراہیم واقعی حق لے کے آئے ہو ام انت من اللائبین یا ساڑے نال ایویں کھیڑے لگے ہو ایویں ساڑے نال مذاق لگے ہو. تو جناب ابراہیم نے انہیں تانیاں دے باوجود بھی بار بار خیر خواہی کیتی ہے حتیٰ کہ قوم اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام دے جان دی بھی دشمن
بن جاندی ہے، پر میرے ابراہیم نے خیر خواہی دا جذبہ نہیں چھڈیا، سمجھاندے ہی رہے نے، سمجھا کے جدو اخیر ہو گئی نا ہر طرح دلائل دے کے سمجھا لیا، تے پھر بھی اللہ دے خلیل دا جذبہ کی ہے، آندے نے تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین۔ کوئی گل نہیں جے تانوں زبانی کلامی سمجھ نہیں آوندا تے میں پریکٹیکل سمجھا دیواں گا، کو موقع لب لین دیو، میں موقع ضائع نہیں جان دینا۔ موقع آ گیا، رب نے جلدی موقع دے دیتا، قوم ساری میلے تے ٹر گئی، تے جناب ابراہیم علیہ السلام رب واڑے ٹر گئے۔ یہ واڑے بھی بڑے عجیب نے، رب واڑے چلے گیا نا تے کوئی وڈا کوئی چھوٹا، کوئی مشکل کشا، کوئی حاجت روا، کوئی کسے انداز دا، کوئی کسے انداز دا، تے جناب ابراہیم علیہ السلام ویندے نے کہ اگے نہ کھانے رکھے نے، او مشرکاں دا پرانا عقیدہ تے نظریہ یہی ہے نا، غیر اللہ دے نام دے نذرانے دینے، نیازاں دینیاں، کھیراں تے حلوے تے سارا کچھ منتاں مننیاں، اے جو انداز چلدا ہے، اے پرانا انداز چلدا آ رہا ہے، وہ سارا کچھ اگے پے آ۔ تو اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام رب واڑے جا کے نا بتاں نوں مخاطب ہو کے آندے نے، او اینا کچھ جو تواڈے اگے رکھ گئے نے تے کھاندے کیوں نہیں؟ الا تاکلون، دسو کھاندے کیوں نہیں؟ تے لکڑی دے بت، پتھر دے بت، انہاں تے اگوں بت ہی رہنا سی نا، او کی جواب ہونا سی؟ کوئی بھی نہ۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنے آپ نوں مزید اس انداز نہ غصہ چڑھایا تاکہ انہاں دے رباں دی اخیر میں مرمت کراں۔ تو اللہ دے خلیل جناب ابراہیم فرماندے نے مالکم لا تنطقون، او تانوں کی ہے تسی بول دے بھی نہیں، تسی جواب ہی نہیں دیندے، غصہ آ گیا تے کسے دیاں لتاں توڑ دتیاں، کسے دیاں باواں پن دتیاں، کسے دا سر لا دیتا، او سارے رباں دی اخیر جڑا نا توڑ پھوڑ کر کے تے جڑا وڈا سی نا انہوں کچھ نہ آکھیا، انہوں انجی چھڑ کے آ گیا۔ کیوں؟ اللہ دے خلیل نو اللہ نے دنائیاں ہی بڑیاں عطا فرمائیاں سن۔ جڑا حلیم ہوندا ہے نا اللہ انہوں دنائیاں ہی بڑیاں عطا کردا ہے، تے جڑا گل گل تے بھرک ڈنڈیوں پار ہوندا ہے نا، سیانے آندے نے غصہ عقل نو کھا جاندا ہے، اودی مت ماری جاندی۔ تو اللہ دے خلیل تے حلیم سن، دنا حکمت پڑی کہ میں قوم نو سمجھانا ہے، وڈے نو کچھ نہ کیا، واپس آ گئے، قوم ساری میلیاں تو آئی، انہاں کہا تبرک بن گیا ہوئے گا، واہ واہ برکت پہ گئی ہوئے گی، تے چلیے جا کے پہلا حاضری پہلا سلامی، اج بھی نا اللہ اکبر۔ یہ جنہ دے عقیدے خراب نے انہاں نو توحید بڑی کڑوی لگدی، بیت اللہ اندر عمرے کر کے حج کر کے جدو واپس ایئرپورٹ تے اوندے نے نا تے سیدھا گھر نہیں جاندے، آندے پہلا حضرت صاحب نو سلامی کر آئیے۔ یہ پرانا انداز چلے، انہاں کہا پہلا سلامی کریے، جا کے کوئی تبرک میں جڑا نا حاصل کریے تے تبرک کھائیے تے ساریاں نعمتاں تے ستے ہی خیرہ ہو جان گیاں۔ تے جدوں آ کے اپنے رب واڑے آندا بوا کھولیا تے اگے انداز ہی بدلے نے تے ویکھ کے آندے نے ہاں ہائے ساڈے رباں نال یہ کون کر گیا، ساڈے رباں دا بیڑا گرک کنے کیتا ہے، نالے رب تے نالے بیڑا گرک، یہ ساڈے رباں دی ٹھکائی کون کر گیا ہے؟ آندے نے کون ہو سکتا ہے؟ ایک ہی معاشرے اندر یقال لہو ابراہیم، جنہوں ابراہیم کیا جاندہ ہے، ایسی حلیمیت ہے کہ برداشت کر دے، بار بار خیر خواہی کر دیاں اس میدان تے بھی آگے ایوی خیر خواہی کرن اندر انہاں اخیر کر دیتی کہ زبانی کلامی جے نہیں نہ سمجھ ہوندی تے شاید کوئی پریکٹیکل نہ لی عقل آ جائے۔ تے اللہ دے خلیل دا یہ انداز کم ویسے کر گیا، پر شیطان نے انہاں نو سیدھے پاسے آن نہیں دیتا۔ انہاں کہا اچھا ابراہیم علیہ السلام بلا کے لے آؤ پوری قوم دے سامنے، ایک ہی روز 4 بندے اوتھے بہ کے سمجھانا شروع کیتا ہے، 4 بندے اوتھے بہ کے انہاں تبلیغ شروع کیتی ہے، 4 بندے اوتھے کٹھے ہوندے نے، اوتھے اپنا واز کردے نے، اوتھے خیر خواہی کردے نے۔ اج ساری قوم دے سامنے لے آؤ، اج ہی کوئی جڑا نا گل دا نکھیڑا ہو جائے، دودھ دا دودھ تے پانی دا، پوری قوم نو پتہ لگ جائے کہ اسی حقتے ہاں کہ اے حقتے نے، ساری قوم دے سامنے جناب خلیل الرحمن علیہ السلام نو بلایا گیا تے آندے نے انت فعلت ھذا بآلہتنا، اے ابراہیم تے دسو ساڈے رباں دا بیڑا گرک تساں کیتا ہے۔ تو جناب ابراہیم آندے نے مینوں کی پوچھ دے ہو، اے جڑا وڈا ہے اینوں پوچھو، شاید کوئی کھان پین اندر لڑائی ہو گئی ہوئے، اینوں پوچھو، ہاں اے جو وڈا سلامت ہے تے انہیں کوئی باقی سارے دیاں لتاں باواں بن دیتیاں ہون، اینوں پوچھو۔ ان کانو ینطقون، جے اپنا حال دس سکدے نے تے انہاں نوں ہی پوچھ لو۔ ایڈے جو مشکل کشا تے حاجت روا تے ایڈے تساں لقب دتے تے نام دتے نے، قرآن کہہ رہے ہیں تواڈے دتے نام نے رب نے دلیل نازل نہیں کیتی، ایڈے جو انہاں نوں مشکل کشا تے حاجت روا سمجھدے ہو تے انہاں نوں ہی پوچھ لو۔ تے آندے نے ابراہیم تانوں تے چنگا پلا پتہ ہے بولن جوگے
اے اپنا حال بھی دسن جوگے نہیں تے حضرت یزدانی شہید ترجمہ کریا کر دے او کنہ نو حاجت روا تے مشکل کو شاہ سمجھ دیو جڑے اپنی حاجت تے اپنی مشکل بھی نہیں دس سکدے جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہندا جنوں خود مشکلاں آون او نہیں مشکل کو شاہ ہندا جو عابد خود ہووے لوگو او نہیں معبود ہو سکدا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہندا آندے نے ابراہیم تو انو چنگا پلا پتا ہے اے بولن جوگے نہیں اے دسن جوگے نہیں کچھ کرن جوگے نہیں تے ابراہیم فرماندے نے اوفل لکم وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ او افسوس ہے تو آڈے تے انہاں دی عبادت کر دیو زندہ رب نو چھڑ کے جڑے اپنیاں مشکلاں بھی نہیں دس سکدے جڑے اپنے دکھ بھی بیان نہیں کر سکدے تے جناب ابراہیم نے جدو اتنی بات کہی ہے انج سر چکے نے تے آندے نے جواب تے دلیل دا کوئی نہیں قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فائلین او کلا توحید والا پوری قوم تے بھاری پہ گیا آندے نے انہاں نو قتل کر دیو یا انہاں نو جلا دیو تے اپنے رباں دی آپ مدد کرو آپ ہی تعمیراں کرنیاں جے آپ ہی دوبارہ انہاں دی مرمت کرنی جے آپ ہی انہاں دے سارے اچھاڑ سدھے پدرے کرنے جے انہاں کچھ نہیں جے کرنا جناب ابراہیم دی جان دے دشمن بن گیا تو میں جو پیغام دینا چاہنا اللہ دے خلیل نو جلان دے پروگرام بن گئے اگ جلائی گئی اللہ دے خلیل نو سٹن لگے نے تے اللہ دے خلیل نے کوئی بد دعا نہیں کی تھی او ظالمو میں تہاڈی خیر خائی چاہنا تے تسی میری جان دے دشمن بن گئے ہو اج ایہی گلاں نے نا لوگ آندے نے یار میں اودے نال بڑی نیکی کیتی بڑی خیر خائی کیتی ویکھے نا انہیں کیویں دی گل کر چھڑی اگوں پوری زندگی اودے نال ملنا چھوڑ دیندا برداشت کر حلیمیت اے وے جناب ابراہیم دا پیغام اے وے اے تے اپنے اختیار اندر ہے نا پاویں لئیم بن جا پاویں حلیم بن جا برداشت کر جناب ابراہیم علیہ السلام فرماندے نے حسبی اللہ و نعم الوکیل مینوں میرا رب ہی کافی ہے خیر رب نے بچایا اگ تو اللہ نے اعلان کر دیتا اے اگ قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم اگ ٹھنڈی ہو جا سلامتی والی ہو جا جناب ابراہیم علیہ السلام اگ دے وچوں صحیح سلامت باہر نکل آئے تے جڑے جان دے دشمن نے اللہ دے خلیل نے انہاں دی خیر خائی دا ہن وی جذبہ نہیں چھوڑیا خیر خائی کرنا نہیں چھڈی بلکہ قرآن سورہ عنکبوت 20واں پارہ اللہ فرماندے نے فما کان جواب قومہ الا ان قالوا اقتلوہ او حرقوہ فانجاہ اللہ من النار ان فی ذلک لآیات لقوم یؤمنون وقال انما اتخذتم من دون اللہ اوثانا مودۃ بینکم فی الحیات الدنیا ثم یوم القیامت یکفر بعضکم ببعض ویلعن بعضکم بعضا ومأواکم النار وما لکم من ناصرین اللہ فرماندے نے اگ چوں نجات مل دیئیں اللہ دے خلیل نے پھر اپنی قوم نو توحید دا آواز کرنا شروع کر دیتا مزہ نہیں آ گیا حلیمیت دا اگ چو باہر نکلے تے اپنی قوم نو آندے نے اے میری قوم تساں رب نو چھڈ کے غیر اللہ نو پوجنا شروع کیتا ہے بتاں دی پوجا کر دیو مودۃ بینکم فی الحیات الدنیا دنیا دی یاری تے دنیا دے منہ ملازے واسطے تساں شرک اس واسطے کیتا ہے محلے دار کی آکھے گا علاقے دا چودھری کی آکھے گا ناظم کی آکھے گا دنیا دے منہ ملازے واسطے تساں شرک کیتا ہے اے میری قوم دنیا دے منہ ملازے واسطے جدا اینا حیا کر دیو نا پہ تے تساں رب دا حیا نہیں کیتا رب نہ شرک شروع کر دیتا ہے میری قوم جدو قیامت دا دن آئے گا جے تساں توبہ نہ کیتی اپنا اختیار درست استعمال نہ کیتا اسے غلط اختیار تے تسی زندگی گزار دے
موت دا جام پی گئے تے جنہاں نو دنیا چ کنڈ نہیں سو نہ کر دے، جنہاں دے دنیا دے پیچھے لگ کے شرک کر دے سو، ایک قیامت والے دن تساں ایک دوسرے دا دشمن بن کے ایک دوسرے تے لعنتاں پانیاں نے۔ جڑے آندے نے نا او ویکھو جی ہن برادری تے نہیں نہ چھڈی جاندی، لوگ کی آکھن گے میں ہن تو ہیتے آ جاواں، برادری کی کہے گی، گھر والے کی کہن گے، خاندان والے کی کہن گے، جنہاں دے منہ ملاحظے واسطے ہن سنت تے عمل نہیں نہ کردا، ہن عقیدہ تو ہیتے نہیں ہوندا، قیامت والے دن سارے دشمن بن جانے نے اور ایک دوسرے تے لعنتاں پانیاں نے۔ کتنی خیر خائی اللہ دے خلیل نے کیتی، جناب ابراہیم علیہ السلام دی جان دے دشمن خیر خائی اخیر کیتی، اینو حلیمیت آندے نے۔ پھر خیر خائی دی اخیر ہو گئی کہ انہاں علاقے چوں ہی کٹ دیتا، باپ نے گھروں بھی کٹ دیتا، جان دے بھی دشمن بن گئے، لیکن اللہ دے خلیل دا جذبہ کن ہے، علاقہ چھڈ کے ٹر گئے نے۔ تے اللہ دے خلیل وقت گزر دیاں جدوں رب دا گھر بیت اللہ تعمیر کیتا تے کئی دعاواں کیتیاں، انہاں دعاواں اندر جناب ابراہیم کئی سال گزر گئے نے، لیکن اپنی قوم دی خیر خائی دا جذبہ کن ہے، حلیمیت دا جذبہ کیسا ہے؟ ربی جعل ھذا البلد آمنا واجنبنی وبنی ان نعبد الاصنام ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اللہ دے خلیل جناب ابراہیم فرماندے نے اللہ تیرا گھر بیت اللہ بن گیا ہے، منو تے میری اولاد نو غیر اللہ دی پوجا تو بچا کے رکھ۔ ربی انہن اضللن کثیرا من الناس، اللہ انہاں مشرکاں نے لوگاں نو بڑا گمراہ کر دیتا ہے، بڑا اختیارات غلط استعمال تے لگا دیتا ہے۔ عرشاں والے فمن تبعنی فانہ منی، تے جیڑا میری پیروی کرے گا وہ تے میرے وچوں ہی ہے، ومن عصانی، تے جیڑا میری نافرمانی کردا ہے، نہیں میریاں گلاں تے غور کردا، نہیں میری خیر خواہی تے ہمدردی تے غور کردا، نہیں عقیدہ توحید اپناندا، نہیں حلیم بندا، نہیں کردار اپنا سنواردا، اللہ میں بد دعا نہیں کردا، فإنک غفور الرحیم، اللہ تو معاف کرنے والا بھی ہے، اللہ تو بخشن والا بھی ہے، اللہ تو رحمتاں کرنے والا بھی ہے۔ کی مانا اللہ جے تو رحمتاں کر دے میں، بخششاں کر دے میں، اللہ انہاں تے اپنیاں رحمتاں کر کے انہاں نو بخش کے انہاں نو سیدھے راہ تے چلا دے میں، تے تینوں پوچھن والا کوئی نہیں۔ پھر بھی خیر خواہی کیتی ہے، دعاواں کر کے بھی خیر خواہی کیتی ہے۔ یہی کردار میرے پیغمبر نے پیش کیتا ہے، کسے نے پتھر مارے ہے، میرے پیغمبر نے دعا دیتی ہے، کسے نے گالیاں دیتیاں نے، کسے نے مندہ بولے ہے، کسے نے معاذ اللہ دیوانہ تے مجنون کیا ہے، کسے نے گندیاں اوجڑیاں رکھیاں نے، کسے نے گردن اندر کپڑا پا کے وٹ چاڑ کے آپ نو شہید کرم دیاں کوششاں کیتیاں نے، پر میرے پیغمبر نے بد دعا نہیں کیتی، انہاں دے حق اندر دعاواں کیتیاں۔ تے آپ نے کیسا انداز پیش کیتا ہے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے گوہر دکھائے، خود کھا کے جو جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ اے جے حلیمیت، اے جے کردار جو ساڑھے اختیار اندر ہے۔ میرے پیغمبر نے کیسا حلیم بن کے وخایا ہے، کیسا جناب ابراہیم دی سیرت نو اپنا کے وخایا ہے۔ ابراہیم بھی بہت بڑے حلیم، میرے پیغمبر بھی بہت بڑے حلیم، ایسے حلیم فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔
اللہ دے نبی جی تسی میریاں رحمتاں نال نرم دل ہو، تسی میریاں رحمتاں دے نال بڑے حلیم ہو۔ اگر تسی سخت دل دے مالک ہوندے، اگر تسی اپنے مزاج نو حلیم نہ بناندے، اگر تواڈے اندر برداشت نہ ہوندی تے جنہ تواڈے ارد گرد صحابہ دا جمگٹ ہے جو جانا دین واسطے تواڈے اشاریاں تے تیار نے، سارے نس جاندے، سارے دوڑ جاندے۔ تواڈا اخلاق کردار سب تو زیادہ نکھارے ہے تے صفت حلیمیت نے نکھارے ہے۔ لہذا اپنے مزاج اندر اگر برداشت پیدا کر لو، اللہ سارے معاملات ہی سدھے کر دیندے نے۔ کتنی برداشت میرے پیغمبر دی، فتح مکہ دے موقع تے آپ نے اعلان کیتا ہے سارے خون دے پیاسے میرے پیغمبر دے سامنے نے، تے آپ فرماندے نے لا تسریب علیکم اليوم، اے مکے والیو سارے دکھ تے تکلیفاں مینوں یاد نے، پر میں اللہ دے نبی نے تانوں ساریاں نوں معاف کر دیتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے دسیا کہ اختیار بندے دے اپنے کول ہے، پاویں حلیم بن جائے، پاویں لئیم بن جائے، پاویں جذباتی بن جائے، پاویں برداشت کرنے والا بن جائے۔ کتنی برداشت میرے پیغمبر دی کہ امی جان فرماندیاں نے من تقم رسول اللہ صلی اللہ علیہ وسلم لنفسی، جگاں دے پیر نے اپنی جان واسطے کدی کسے کولوں بدلہ ہی نہیں لیا۔ کوئی بڑا بھی کہہ گیا نا آپ نے بدلہ نہیں لیا۔ کیا میرے پیغمبر نو مکے والے مزمم نہیں سن آندے تے آپ نے کسے ایک دا بھی جواب دیتا ہے؟ بلکہ آپ دی کیفیت کی ہے، آپ فرماندے نے اے مزمم نو گالیاں دیندے نے، او نو تانے مار دے نے، او دے بارے زبانہ کھول دے نے۔ اللہ نے ویسے ہی مینوں محمد رکھیا، میرا نام ہی محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، جیڑا میرا نام لے گا اللہ نے او دے منہ چوں میری تعریف ہی کروا دینی۔ کس انداز نہ برداشت کر کے وکھایا ہے تے ساڈیاں برداشتاں سالہ سال گزر گئے۔ جناب ابراہیم دی سیرت سن دیاں سالہ سال گزر گئے، قربانیاں کر دیاں۔ جانور قربان کرنے بڑے سوکھے نے، جانور دے گلے تے چھری چلانا بڑی سوکھی ہے، او دا گوشت نوچ نوچ کے طرح طرح دیاں ہانڈیاں تے لذیذ ذائقے بنا کے زبان دے چسکے پورے کرنے تے بڑے سوکھے نے، پر اپنے غصے تے نجائز جذبات تے چھری چلا کے اپنے آپ نو حلیم بنانا بڑا اوکھا ہے۔ پر کمال یہی ہے کہ بندہ اختیار درست استعمال کرے، بندہ حلیم بنے، برداشت کرنے والا بنے۔ یہ اتنی اعلیٰ خوبی ہے کہ اللہ تعالیٰ نے اس خوبی نو بڑا ہی پسند فرمایا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے عبد القیس قبیلے دا وفد آیا تے آپ نے وہ سردار نو مخاطب ہو کے پتہ کی فرمایا؟ صحیح مسلم دی حدیث، آپ فرماندے نے اے اشج عبد القیس قبیلے دے سردار، تیرے جو دو خوبیاں ایسیاں نے یحبہم اللہ، اللہ نو بڑیاں ہی چنگیاں تے بڑیاں پیاریاں لگ دیاں نے۔ پہلی خوبی ہے وے الحلم، تیرے اندر برداشت بڑی ہے، والانات تے تیرے اندر دنائی بڑی ہے، سمجھداری بڑی ہے۔ تے برداشت ہوئے سمجھداری آئی جاندی ہے، برداشت ہوئے نا تے بندہ سمجھدار تصور ہوندہ ہے، تے جڑا گل گل تو پورک ڈنڈیوں پار ہوئے فوراً لال پیلا ہو جائے تے غصہ انہوں چڑھ جائے تے انہوں لوگ سیانا آندے نے، آندے نے چھڈو جی او دی کی گل کر دے ہو، او تے جذباتی جہا بندہ ہے، ہر وقت او دے چہرے تے 12 ہی وجے رہندے نے، انہوں کہا لتھی چڑھی دا۔ جذباتی بندے دی دنیا والیاں دے ہاں قدر نہیں تے رحمان دے ہاں کیویں قدر ہوئے گی؟ جنہ دی انسان دے ہاں قدر نہیں انہاں دی رحمان دے ہاں بھی قدر نہیں۔ انہاں بندیاں دی قدر ہے جنہ اندر برداشت ہے۔ لوگ تعریفاں کردے نے یار جویں دا بھی ہے نا بندہ ٹھنڈے مزاج دا ہے، بندے دا کردار بڑا دھیما ہے، مزاج بڑا دھیما ہے۔ حلیمیت جڑی ہے بہت بڑی خوبی، بندے دا کردار سنوار دیندی ہے۔ اکھاں دا استعمال درست ہو جاندا ہے، کناں دا استعمال درست ہو جاندا ہے، زبان دا استعمال درست ہو جاندا ہے، نیکی دی توفیق ملدی ہے، گناہاں تو انسان بچدا ہے جے بندے اندر برداشت آ جائے۔ ساڈے معاشرے جو برداشت ہنجی مک گئی، الا ما رحم ربی، ساڈیاں تربیتاں بھی غلط ہو گئیاں۔ تو اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام دا پیغام اے کہ جذبات ساڈے ہاتھ واس اندر نے، ایویں جذباتی ہونا تینوں خوبی سمجھنا، دلیری سمجھنا، یہ کوئی دلیری تے بہادری نہیں۔ آپ فرماندے نے بہادر وہ نہیں جڑا لڑائی دے وقت کسے نو کمر دے بل گرا دے، بہادر ہوے جڑا غصے چ اپنے آپ نو قابو پائے۔ اور اتنی بڑی خوبی اللہ نے اپنی ذات دی صفت بیان کیتی کہ میں بھی حلیم ہاں، میں بھی برداشت ہاں۔ اور اللہ تعالیٰ نے جتھے بھی اپنی یہ صفت بیان کیتی ہے نا، نال ایک ایسی صفت دا اضافہ کر کے بیان کیتی ہے کہ حلیم دا
دا بڑا اعلیٰ ترجمہ سمجھ آندا ہے. پہلی جگہ تے اللہ نے قرآن چ بیان کیتا ہے واللہ علیم حکیم, اللہ ہر چیز جاندا بھی ہے تے برداشت بھی کردا ہے. سانو پتہ لگ جائے نا اے میرا دشمن ہے تے ساڑی برداشت ساری فارغ ہو جاندی. تے اللہ ہر بندے نو جاندا ہے کہ اے بندہ میرا نافرمان ہے, باغی ہے, بند کمریاں چ کی کردا ہے, باہر کی کردا ہے, اے دے باوجود اللہ کی کردے نے برداشت. تے سانو بھی یہی پیغام ہے. ٹھیک ہے کسے بندے کو وادی گھاٹی ہو جائے, کسے لئے کوئی انسان ہون دے ناتے تے ساری محنت تے پانی نہیں پھیر دینا, برداشت کریا کر. پھر اللہ تعالیٰ نے اپنی صفت بیان کردیاں فرمایا واللہ غنی حلیم, اللہ بے پرواہ بھی ہے تے نال برداشت کرنے والا بھی ہے. رب بے پرواہ, اللہ نو کسی دی کوئی پرواہ نہیں, کیونکہ اللہ دا کوئی نقصان نہیں کر سکتا. اسی برداشت ساڑی اتھوں تک ہی ہوندی ہے کہ جتھوں تک سانو مطلب ہوئے. بے پرواہ ہو کے برداشت کرو, اے نہیں کہ مطلب ہے تاں برداشت کیتی جا رہی ہے, مطلب ختم تے برداشت ہی کوئی نہیں. برداشت ہی اے وے کہ نہیں بھی نا مطلب ہے پھر بھی گل برداشت کرنی ہے. خیر خواہی دا جذبہ اور خیر خواہی دا میدان نہیں چھوڑنا. پھر اللہ فرماندے نے واللہ شکور حلیم, اللہ قدردان بھی ہے, نیکیاں دی قدر کردے نے, لیکن نال کوئی کمیاں کوتاہیاں ہو جان تے اللہ برداشت بھی کردے نے. تے سانو یہی پیغام ہے بندے دیاں خوبیاں ویکھ کے قدر کریا کرو, 99 خوبیاں دے پانی نہ پھیریا کرو, کسے ایک کمی کوتاہی تے اینو برداشت نہیں آندے. تو اللہ تعالیٰ دی یہ صفت برداشت اس قدر زیادہ ہے. سانو بھی یہ پیغام دیتا ہے کہ اللہ نو یہ صفت پسند ہے. ابراہیم علیہ السلام دی سیرت اور قرآن اندر میرے پیغمبر علیہ السلام دی سیرت بھی یہی ہے کہ برداشت کرنا یہی کامیابی ہے. اپنے اندر حوصلہ پیدا کرو, برداشت پیدا کرو, گلاں برداشت کریا کرو, خیر خواہی کریا کرو, ہمدردی کریا کرو. اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.